صحابہ جدوں عبد الرحمن ابن ملجم نو مارن لگدے نے مولا علی فرماندے نے میرے قاتل نو ماریا جنا اینو پانی بھی پلایا جے اینو شربت بھی پلایا جے اینو کھانا بھی کھلایا جے واہ علی تیری عظمت تو قربان جاواں تیری برداشت تو قربان جاواں ایک بندے نے وار کر دیتا ہے مولا علیوں نے جن نے آپ دے اتے وار کیتا ہے آپ فرما رہے نے میرے قاتل نو پانی بھی پلایا جے کھانا بھی کھلایا۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت کیونکہ 21 رمضان المبارک نو ہوئی ہے اس واسطے میں آپ دی شہادت دے متعلق آخری جڑے منٹ رہ گئے نے انہاں دے وچ بیان کر دیواں۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے نبی نے بٹھا لیا، میرے نبی نے فرمایا علی تینوں پتہ ہے کہ پہلیاں قوماں دے وچ بدبخت انسان کون سی؟ عرض کیتی کملی والیا نہیں پتہ۔ حضور نے فرمایا کہ پہلیاں قوماں دے وچ او بدبخت بندہ سی جن نے صالح علیہ السلام دی اونٹنی دیاں لتاں کٹ دتیاں۔ حضور نے فرمایا علی تینوں پتہ ہے کہ آن والی بدبخت آن والی قوم دے وچ بدبخت بندہ کون ہے؟ عرض کیتی یا رسول اللہ نہیں پتہ۔ حضور نے فرمایا اے علی اے تیریاں زلفاں نو اے تیریاں زلفاں نو جڑا تیرے خون نال رنگین کرے گا، فرمایا کہ اس قوم دے وچوں او بدبخت انسان ہوئے گا۔ حضور پہلے خبر دے رہے ہیں کہ علی تینوں شہید کیتا جائے گا۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ادھر رمضان المبارک دا مہینہ شروع ہو گیا، رمضان المبارک دا آغاز ہے۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ رمضان المبارک دا مہینہ ہے، مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سحری والے بھی 3 لقمے کھاندے نے، 3 لقمے کھا کے سحری کر دے نے، جدوں افطاری دا ویلا آندا ہے پھر بھی 3 لقمے کھاندے نے۔ امام حسن امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بیٹھ کے عرض کردے نے بابا اینا تھوڑا کیوں کھاندے ہو؟ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے پترو میں چاہنا جدوں میں اپنے رب دی بارگاہ چ حاضر ہواں میرا پیٹ خالی ہوئے۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ وقت گزار دے جا رہے۔ 19 رمضان المبارک دی رات آ گئی، جدوں 19 رمضان المبارک دی رات مولا علی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اکھ لگ گئی۔ جدوں اکھ لگی میرے نبی خواب وچ تشریف لے آئے، میرے نبی نے فرمایا علی تیاری کر لے، علی تیاری کر لے تو ساڑھے نال ملن والا ہے۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی اچانک اکھ کھل گئی، جدوں آپ دی اکھ کھل دی ہے مولا علی روندے نے، آپ دی آنکھاں وچ اتھرو نے۔ مولا علی امام حسن دے گھر موجود نے، آپ کدی ویڑے دے اندر جاندے نے کدے باہر آندے نے، آسمان دے ستاریاں ول ویکھ کے کہندے نے اج تے وعدے دی رات ہے، اج تے آخری رات ہے۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ کدے باہر جاندے نے کدے اندر آندے نے۔ پتر امام حسن نے جدوں ویکھیا عرض کیتی بابا روندے کیوں؟ مولا علی فرمان لگے رواں کیوں نہ، میرا نبی مینوں خواب وچ مل کے گیا ہے، میرا نبی مینوں خواب وچ مل کے گیا ہے۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ روئی جا رہے لگیاں والے چپ نہیں کر دے دئیے لکھ دلا سے ٹر گئے یار بچھوڑا پا کے ہن جائیے کیڑے پاسے۔ مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ 19 رمضان المبارک دی رات
صبح دا ویلا آوندا ہے آپ سحری کر کے وضو کردے نے کوفے دی جامع مسجد دے اندر اذان ہوندی ہے آپ نماز واسطے چل پیندے نے چلدیاں آپ کی ویکھدے نے چند بطخاں جڑیاں نے روندیاں نے او بطخاں اپنیاں چنجاں زمین نال ماردیاں نے مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ چل دے جا رہے امام حسن امام حسین در در کر کے پرہ ہٹان دے نے مولا علی فرمان لگے بیٹا حسن انہاں نو ہٹائین عرض کی تھی بابا اے بطخاں کی پیاں کہندیاں نے مولا علی کہنے لگے اے بطخاں اے پیاں کہندیاں نے اے علی چھڑ کے نہ ٹر جاویں اے علی آج آخری ملاقات ہے اے علی چھڑ کے نہ جاویں مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ نو چل دے جا رہے چل دیا جدو کوفے دی مسجد دے اندر آگئے ابن ملجم عبد الرحمن ابن ملجم ایک خارجی بندہ ہے ایک عورت دی محبت وچ گرفتار ہے او جڑی عورت ہے انہیں انو آکھے آئے تو مولا علی نو قتل کرے گا میں تیرے نال نکاح کر لواں گی اس عورت دے پیچھے لگ کے اے عبد الرحمن ابن ملجم مولا علی نو قتل کرنے واسطے مسجد وچ چھپے آئے ادھر مولا علی تو نماز پڑھنے لگے آپ سجدے وچ جاندے نے او جڑا خارجی بندہ ہے عبد الرحمن ابن ملجم سجدے دی حالت دے اندر مولا علی دے سر وچ وار کردا ہے مولا علی زمین تے آ جاندے نے جدوں آپ زمین تے آندے نے نمازی جڑے نے عبد الرحمن ابن ملجم نو پکڑ دے نے عبد الرحمن ابن ملجم نو جدوں پکڑ کے لے کے آندے نے صحابہ جدوں عبد الرحمن ابن ملجم نو مارن لگ دے نے مولا علی فرماندے نے میرے قاتل نو ماریا جنا اینو پانی بھی پلایا جے اینو شربت بھی پلایا جے اینو کھانا بھی کھلایا جے واہ علی تیری عظمت تو قربان جاواں تیری برداشت تو قربان جاواں ایک بندے نے وار کر دیتا ہے مولا علیوں نے جن نے آپ دے اتے وار کیتا ہے آپ فرما رہے نے میرے قاتل نو پانی بھی پلایا جے کھانا بھی کھلایا قاتل نو پانی بھی پلا دیتا شربت پلا دیتا کھانا بھی کھلا دیتا اے علیوں نے اے او علی ہے تو حضرات 21 رمضان المبارک نو آپ دی شہادت ہوئی 21 رمضان المبارک نو آپ اس دنیا فانی تو کوچ کر گئے تو اس واسطے